الحمد لمن له الأكبر ذو الجلال والأكرم نسلم ونصلي على سيد الجمال والأكمل شهادة أن لا إله إلا الله وحده أحدا وحدا أبدا وحده بأحدية الذات والصفات ونشهد أن من هو سند الكائنات عبد الله ونبيه ورسوله الأكرم صلى الله تعالى عليه وسلم تسليما وتكريما وتحريما وتعظيما أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وعد الله الذين آمنوا وعملوا الصالحات منهم مغفرة وأجرا عظيما سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله الحمد لله أولا وآخرا والحمد لله رب العالمين اللہ دے پاک رسول حضرت محمد مصطفیٰ احمد مجتبی صلی اللہ تعالی علیہ وسلم دی امت اس امت دے اندر جتنے لوگ داخل ہیں اس امت محمد مصطفیٰ صلی اللہ تعالی علیہ وسلم دے اندر ایک خاص طبقہ ہے، ایک خاص الخاص جماعت ہے جس کا نام ہے اصحاب محمد الرسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم۔ اس امت دے اندر
اور اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم دی جماعت یعنی اصحاب رسول دے اندر کتنا فرق ہے۔ اگر کسی بندے نو یہ فرق قرآن و سنت نال پتہ چل جاوے، معلوم تھی ونجے، تو پھر وہ بندہ زہر دا پیالہ پی کے مر سکتا ہے، مگر اصحاب رسول صلی اللہ علیہ وسلم دے اتے کدے بری نگاہ نال نظر نہیں رکھ سکتا۔ اگر یہ فرق معلوم ہو جاوے، وہ سارے جہان نو تنقید دا نشانہ بنا سکتا ہے، مگر محمد پاک دے صحابی تے تنقید نہیں کر سکتا۔ اگر یہ فرق معلوم ہو جاوے کہ امت محمد پاک دے اندر اور اصحاب رسول دے اندر کتنا فرق ہے، رتبے دا، عظمت دا، شان دا، ایمان دا، اسلام دا، تقوی دا، طہارت دا، صدارت دا، اقامت دا، دیانت دا، شرافت دا، صداقت دا، اے معلوم ہو جاوے، تب پھر بندہ ساری کائنات دے ایمان وچ شک کر سکتا ہے، مگر محمد دے صحابی دے ایمان وچ شک نہیں کر سکتا۔ صرف بندے نو فرق اتھو چل کہ بندے نے معلوم نہیں کیتا کہ اللہ نے محمد دی جماعت دی کیا قدر بیان کیتی ہے، اور اللہ دے پاک پیغمبر دی پوری امت وچوں جماعت دی ایک قدر اتنی کیوں بنی، اتنی قیمت کیوں ہے، اتنا فرق مراتب دے اندر کیوں ہے، اتنا فرق امانت دیانت دے اندر کیوں ہے، اس بات دا پتہ لگ سکتا ہے اللہ دے قرآن وچوں، اس بات دا پتہ چل سکتا ہے حضرت محمد الرسول اللہ دی زبان وچوں۔ پھر دیکھنا ہے کہ اللہ دے پاک پیغمبر محمد کریم صلی اللہ تعالی علیہ وسلم دی جڑی جماعت تیار ہوئی ہے صحابہ کرام رضوان اللہ تعالی علیہم اجمعین دی، اے جماعت اے ساری امت وچوں آلہ بھی ہے تے بالا بھی ہے تے ساری کائنات تو نرالا بھی ہے۔ اے امت جڑی ہے اے تمام امتاں دی سردار ہے، اور اس امت دا سردار محمد دا صحابی بنے ہیں۔ پھر اللہ پاک نے جو وعدہ محمد کریم دی جماعت نال کیتا ہے وہ وعدہ اور کسے نال نہیں کیتا۔ جو عظمت تے رفت تے بلندی تے درجہ اللہ پیغمبر دی جماعت نو عطا کیتا ہے وہ پوری امت وچ کسے نو عطا نہیں کیتا۔ اللہ نے وعدہ کیتا ہے محمد پاک دی جماعت نال، وہ وعدہ اللہ قرآن وچ بیان کیتا ہے۔ وہ وعدہ کسے ولی نال بھی نہیں، وہ وعدہ کسے پیر نال بھی، وہ وعدہ کسے اور چھوٹے وڈے انسان نال بھی، وہ وعدہ اللہ نے صرف کیتا ہے حضرت محمد پاک دی جماعت نال، یعنی اصحاب رسول نال وعدہ کیتا ہے۔ اتھوں فرق دا پتہ لگتا ہے کہ اس امت وچوں صحابہ دا مقام ساری کائنات تو اچا کیوں بنیا، اس واسطے کہ اللہ نے جو انہاں نال وعدہ کیتا، پھر اے بھی دسنا ہے کہ اللہ نے اے وعدہ انہاں نال کیوں کیتا، وہ وعدہ تیرے نال کیوں نہیں کیتا، وہ وعدہ میرے نال کیوں نہیں کیتا، وہ وعدہ تیرے باپ دادے نال نہیں کیتا، تیرے پردادے نال نہیں کیتا، تیرے پیر بزرگ فقیر نال نہیں کیتا، جڑا وعدہ اللہ ابو بکر صدیق نال کیتا، جڑا وعدہ حضرت عمر نال کیتا، جڑا وعدہ حضرت عثمان نال کیتا، جڑا وعدہ حضرت علی نال کیتا، حضرت حسن نال کیتا، حضرت حسین نال کیتا، حضرت ابو سفیان نال کیتا، حضرت امیر معاویہ نال کیتا، حضرت طلحہ نال کیتا، زبیر نال کیتا، سعد بن نبی وقاص نال کیتا، سہیل نال کیتا، صہیب نال کیتا، بلال نال کیتا،
عمار نال کیتا، یاسر نال کیتا، او وعدہ کائنات دے کسے اور نیک بندے واسطے ہی کوئی نہیں، کسے بزرگ واسطے بھی کوئی نہیں، کسے ولی اللہ واسطے بھی کوئی نہیں، کسے اتقیاء اولیاء اصفیاء واسطے بھی کوئی نہیں، کسے غوث تے کتب ابدال واسطے بھی کوئی نہیں۔ جیڑا وعدہ اللہ نے محمد دے نبوت دے سائے تلے تے جھنڈے تلے بیٹھن والے صحابی نال کیتا ہے۔ اور توجہ کرو تو میں ترتیب نال دساں، یہ ہے بڑی توجہ دی ضرورت، لیکن تواڈی ساری توجہ نیٹ والے پاسے وے۔ کیڑے پاسے وے؟ نیٹ تو تسا جڑا کچھ سننا ہے اسے تے ایمان رکھنا ہے، جڑا کچھ نیٹ تو پڑھنا ہے اسے تے ایمان رکھنا ہے، لیکن میں نیٹ تو ہٹ کے قرآن پاک دے نیٹ ورک چو دسنا چاہنا۔ جو کچھ اس نیٹ ورک اللہ پاک نے دسے او کائنات دے کسے ڈیٹے وچ تانوں نظر نہیں آ سکتا۔ جڑا بایو ڈیٹا اللہ اس کتاب وچ بیان کیتا ہے میں تانوں اس نال روح شناس کرانا چاہنا۔ اس نیٹ چو نٹ پیدا ہوئے، اس نیٹ چو نٹ پیدا ہوئے، اس نیٹ ورک وچو علماء پیدا ہوئے، صلحاء پیدا ہوئے، اتقیاء پیدا ہوئے، ایماندار پیدا ہوئے، مجاہد پیدا ہوئے، اس کتاب دے مطالعے نال۔ توجہ ہے؟ ہوں دساں تھکے پے ہو سجے ہاتھ لے۔ وعد اللہ الذین آمنوا وعملوا الصالحات منہم۔ اللہ اکبر، بڑے کمال دی بات ہے۔ وعد اللہ وعد اللہ وعدہ کر رکھے اللہ نے، وعدہ کر چھوڑیا اللہ نے، یہ تیرا وعدہ نہیں، یہ میرا وعدہ نہیں۔ آج کیتا تے کل مکر گیا، آج کیتا تے کل انکار کر چھوڑیا، آج کیتا تے کل خلاف ورزی کر دیتی۔ نانا اللہ فرماندا جڑے وعدے اساں کر دیاں اساں آپ بھی پکے تے ساڈے وعدے بھی پکے۔ میں بھی سچا تے میرا وعدہ بھی سچا، تے جنہاں لوگاں نال میں وعدہ کیتا او لوگ بھی سچے۔ سچیاں نال سچے وعدے، پکیاں نال پکے وعدے۔ اللہ کریم فرماندا ہے ہاں بھائی کیا خیال ہے؟ توجہ ہے؟ جس ٹائم میں تھوڑا جے آگے موشن پکڑنے لگدا نا اس لئے بندیاں دی ہار ہو ویندی ہے۔ اس واسطے جے تسا میرے نال چلو تو میں تھوڑا جا کوشش کراں، جے تواڈا ارادہ نہ ہوئے تو برادری دا ارادہ نہ ہوئے تو نکاح ہی نہیں ہوندے تے بیان کتوں ہو سکتے ہیں؟ ہن جویں برادری دی مرضی ہوئے دسو چلیے گے۔ وعد اللہ وعدہ کیتا اللہ نے، اللہ تو کنہ نال وعدہ کیتا ہی، اللہ تو کنہ نال گل کیتی ہے۔ اللہ فرماندا ہے آؤ تانوں دساں میں وعدہ کنہ نال کیتا ہے۔ الذین آمنوا، میں وعدہ انہاں نال کیتا جنہاں مینوں دیکھیا بھی نہیں تے مینوں من لیا۔ یومنون بالغیب، او جنہ بن دیکھے میں اللہ نو منیا، او جنہ بن دیکھے رب دے پیچھے وطن قربان کیتا، او جنہ بن دیکھے رب دے پیچھے سب کچھ اجاڑ دیتا، او جنہ بن دیکھے رب دے پیچھے اپنے سینے تے پتھر کٹا دیتے نے، او جنہ بن دیکھے رب دے پیچھے اپنے بچے ذبح کروا دیتے نے، او جنہ بن دیکھے رب دے پیچھے ہجرتاں کیتیاں، مصیبتاں اٹھائیاں، دکھ اٹھائے تے صدمے اٹھائے تے ساری کائنات نو اپنا دشمن بنایا۔ پیر انہاں دے دشمن بنے تا میری وجہ نال، صدر دشمن بنے تا میری وجہ نال، اپنے
دشمن بنے تا میری وجہ نال، دوست دشمن بنے تا میری وجہ نال، رشتے دار دشمن بنے تا میری وجہ نال، مکے والے دشمن بنے تا میری وجہ نال، قریشی دشمن بنے تا میری وجہ نال۔ الذین آمنو جنہ مینو منیا، میں اللہ دی توحید نو منیا، میں اللہ دی ذات نو منیا، میں اللہ دی صفات نو منیا، میں اللہ دی توحید دی خاطر انہاں شرک نو چھوڑ دیتا، کفر نو چھوڑ دیتا، ضلالت نو چھوڑ دیتا، سارے جہان نو کنڈ کر دیتی، پر آمنو میں اللہ نو من لیا۔ اے وعدہ میرا انہاں نالے الذین آمنو، جنہ ایمان لے آندہ تے جنہ مسئلہ من لیا، جڑا مسئلہ میں بیان کیتا، او میں اللہ جڑا مسئلہ بیان کیتا جڑی کتاب دے اندر، انہاں اس مسئلے تے 100% ایمان رکھیا، ولو مسئلہ من کے اس مسئلے تو پیچھے ہٹے۔ بولو بولو، کوئی چوڑا چمبار مسئلہ بیان کر کے ہٹ ونجے او دی مرضی، کوئی میراسی اپنا مسئلہ بیان کر کے پیچھے ہٹ ونجے او دی مرضی، کوئی مولوی مسئلہ آپ اپنی زبان نال بیان کر کے ہٹ جاوے او دی مرضی، کوئی کنجر پر کنجر اپنا مسئلہ بیان کر کے پیچھے ہٹ ونجے او دی مرضی، مگر آمنو یہ محمد دے صحابی نے مسئلہ منیا، جان قربان کر دیتی، پر مسئلے تو پیچھے نہیں ہٹیا۔ اصل آمنو انہاں لوگوں تے فٹ آندہ ہے، آمنو اس جماعت تے فٹ آندہ ہے، آمنو اس مولوی تے فٹ نہیں آندہ، اس پیر تے فٹ نہیں آندہ، اس دنیا دے منافق تے فٹ نہیں آندہ۔ توجہ ہے، جڑا آج کچھ تے کل کچھ ہوئے، اپنا مفاد دیکھا، اس مفاد دے پیچھے چلیا تے پچھلی تقریر ختم ہو گئی، پچھلا بیان اس نو بھول گیا، اگو 4 ٹکے نظر آئے تے ادھر ہی دوڑ پیا، اگے کوئی مفاد نظر آیا تے اسے پاسے دوڑ پیا، اگے کوئی پیر نظر آیا تے اودیاں ٹنگا تلو لگ گیا، مسئلہ یاد نہیں رہا۔ الذین آمنو اے فٹ اس مولوی تے کسے پیر تے نہیں آندہ، جڑا مسئلے تے قائم نہیں رہندا۔ توجہ ہے بھائی، جاگ دے پہو، آپ مسئلے تے بندہ قائم نہ روے تے جڑے ساری زندگی مسئلہ بیان کر کے ساریاں بدنامیاں چاہ کے اپنی گردناں تے چھریاں چلوا کے ہتھاں وچ ہتھ کڑیاں پا کے جیلاں کٹ کے اللہ دے دربار وچ سرخرو ہو کے پہنچ چکے ہوئے، انہاں مویاں نو پچھو بھونکنا، انہاں نو بکواس کرنا، انہاں دے خلاف بکواس بازی کرنا، اے کسے کنجر دا کم ہوندا ہے، انسان دا کم نہیں ہوندا، اے اس دا کم ہوندا ہے جے دی شکل مولوی والی، زبان کتے والی۔ جاگ دے پئے ہو کہ ستے پئے ہو؟ اس واسطے اسا جس بندے دے شاگرد ہاں نا، اس ساری زندگی ساری کائنات نو کانڈ کیتی ہے تے قرآن نو سینے نال لایا ہے۔ اس واسطے اساں یاریاں نہیں دیکھیاں، دوستیاں نہیں دیکھیاں، تعلق نہیں دیکھے، اساں بھی رب دے قرآن نو دیکھے ہے، جیڑا راستہ رب دے قرآن نے دکھایا ہے۔ رب کعبہ دی قسم سارے جہان نو پاؤں دی ٹھوکر نال اڑا سکدے ہاں، مگر رب دے قرآن نو ایک لمحے واسطے کانڈ نہیں کر سکدے۔ وعد اللہ الذین آمنوا، وعدہ کیتا اللہ نے انہاں لوگاں نال آمنو جڑے مسئلہ من گئے، جڑے مسئلہ من گئے، وعملوا الصالحات، چھڑا مسئلہ نہیں منیا، اس مسئلے تے عمل بھی کر کے دکھایا، اس مسئلے تے قائم ہو کے بھی دکھایا، چل کے بھی دکھایا۔ وَعَمِلُوا الصَّالِحَاتِ، انہاں عمل بھی کیتن، او عمل کیتن جڑے ایمان نال ڈھک
رکدے ہوون، ایمان نال سجدے ہوون، ایمان نال سونے لگدے ہوون۔ ایمان سونا ہوئے تے عمل گندا، بولو توجہ ہے؟ اے تا انجے سمجھو توجہ ہے؟ ایک بندے زمین ویچی نا، ہائی کلر آلی، ہائی کے کلر آلی زمین ہائی، جیڑی شہر رہو جیڑا بیج سٹو تباہ برباد ہو ونجے۔ 4 دہاڑے بعد وہ بندہ گیا جس کو زمین لئی ہے، یار کی ہو جی زمین دیتی ہے، او ساکھ ہے اے زمین اندروں زرخیز ہے، اے زمین اندروں بڑی زرخیز ہے، انجے سمجھو سونا اگا چھوڑ دیئے، بیج سٹو تے سونا بن کے نکل دے۔ او ساکھ ہے ای ہو جی اندروں زرخیز علی دا کیڑا فائدہ جیڑا بیج سٹیں دے سڑ ویندے، اتے تے ایک پھل نہیں لگا، پھول نہیں لگا، بوٹی نہیں لگی، درخت نہیں لگا، فصل نہیں لگا، گندم نہیں لگا، اناج نہیں لگا، باجرہ تے جوار تے مکئی نہیں لگی، جے اتوں کوئی شے کوئی نہیں تا وچوں زرخیز نو اسا آگ لاؤنی ہے۔ توجہ ہے؟ اے آدھا ہے میں اندروں وڈا پکا، مینوں مسئلے نال وڈا پیار ہے، جے اندروں تینوں مسئلے نال پیار ہے تو ول خطریاں نال کیوں تعلق بنایا ہی، جے اندروں تینوں ایمان ہے تیرا پکا تو منافقہ نال کیوں موٹھا بن کے لایا ہی، منافق بن کے کیوں ترکدا پیا تے مردہ پیا، ول تیرا جے اندر ستھرا ہے تو ول باہروں بھی ستھرا رکھ، اندر بھی ستھرا ہوئے تے باہر بھی ستھرا ہوئے۔ اللہ فرماندا ہے جے توانو دنیا تے ہور اس طرح دا بندہ کوئی نظر نہ آوے تے او جماعت میں دسدا۔ وعد اللہ الذین آمنوا وعملوا الصالحات، او لوگ جنہاں نال میں اللہ نے وعدہ کیتا ہے، او محمد کریم دی جماعت ہے جنہاں ایمان بھی لے آندا، جنہاں دا اندر بھی صاف ہے، وعملوا الصالحات تے جنہاں دا باہر بھی ایمان بھی سونا تے عمل بھی سونا، سونے ایمان والے تے سونے عمل والے، سونے کردار والے، سونی گفتار والے، سونی چال والے تے سونے حال والے، سونی کیل والے تے سونے کال والے، سونے قول والے تے سونے اقوال والے، سونیاں سیرتاں والے تے سونیاں صورتاں والے، سونیاں بصیرتاں والے تے سونیاں بصارتاں والے۔ او کون الذین آمنوا وعملوا الصالحات، میرے محمد کریم دی جماعت، او جنہاں نے مسئلہ من لیا تے ہٹے، پر ملون کے آدھے مردود کے آدھے محمد کریم دی وفات تو بعد سارے پھر گئے، سارے دین چھوڑ گئے، سارے اسلام تے ایمان نو چھوڑ گئے، مگر اللہ کریم فرماندا ہے او کائنات والے ہو یہ میرے نبی دی وفات تو بعد انہاں مسئلہ چھوڑ دیونا ہا، انہاں پیچھے ہٹ ونجنا، تا میں وعدہ کیوں کیتا ہے، میں وعدہ کیوں کیتا ہے، تے میں جیڑا وعدہ کرن والا میں آج دے حال بھی جاندہ، پچھلے حال بھی جاندہ تے اگلے حالات بھی جاندہ، جیڑا ساریاں حالتاں تو واقف ہوئے تے ساریاں گلانو جاندہ ہوئے، او وعدہ اسے حساب نال کر دے۔ اللہ فرماندا ہے میں صحابہ دا ماضی بھی جاندہ، صحابہ دا حال بھی جاندہ تے صحابہ دا اگلا استقبال بھی جاندہ، اس وقت میں وعدہ کیتا ہے میرے محمد دے ایک کھرے صحابین، ایک سچے صحابین تے اپنے ایمان تے پکے رہن والے لوگ ہیں۔ ای ہو جائیں پکی جماعت کائنات اچ نہ آئیے تے نہ آمنی ہے جیڑی محمد کریم دی جماعت گزر چکی ہے۔ توجہ ہے بھائی، صرف وعدہ دسنا ہے، وعد اللہ الذین آمنوا وعملوا الصالحات منہم مغفرتا وأجرا
وعدے کیتے ہیں اللہ. پہلا وعدہ اللہ پاک کیتا ہے کہ تواڈے جسم تے گناہ دی میل میں کوئی نہ رہن دے سا. گناہ والا ٹکا تے دھبا تے داغ میں کوئی نہ رہن دے سا. تے دعا وعدہ کیتا ہے اجرن عظیما، جدو دن قیامت دے آسو تے اجر نال تے بدلے نال جھولیاں بھر چھوڑے سا. مغفرت دا وعدہ بھی اللہ صحابہ نال کیتا، اجر عظیم دا وعدہ بھی اللہ نے. بولو اے وعدہ تیرے نال نہیں، اے وعدہ میرے نال نہیں. تیرے بارے بھی قانون ہے، میرے بارے فَمَن يَعْمَلْ مِثْقَالَ ذَرَّةٍ خیرا یرا ومن یعمل مثقال ذرۃ شرا یرا. پیر صاحب آ گئے، کھولو ادا نامہ اعمال. حضرت صاحب آ گئے، کھولو ادا نامہ اعمال. شاہ صاحب آ گئے، کھولو ادا نامہ اعمال. صدر صاحب آ گئے، کھولو ادا نامہ اعمال. حاجی صاحب آ گئے، کھولو ادا نامہ اعمال. نمازی صاحب آ گئے، کھولو ادا نامہ اعمال. روزے دار آئے، صدقہ خیرات کرن والا آئے، شب زندہ دار آئے، طہارت کرن والا آئے، خرچ کرن والا آئے، سخی آ گیا ہے، سخاوت کرن والا آ گیا ہے. اللہ فرماندا ہے کھولو سارے دے نام اعمال. چیک کرو انہاں دیاں نمازاں، چیک کرو انہاں دیاں نیکیاں، چیک کرو انہاں دیاں برائیاں. کتنیاں نیکیاں تے کتنیاں برائیاں نے. برائیاں دا بھی وزن کرو، نیکیاں دا بھی وزن کرو. اس حساب نال انہاں دا فیصلہ ہونا ہے. آ گیا محمد دا صحابی، آ گیا محمد دا صحابی، آ گیا محمد دا ساتھی، آ گیا محمد دا سنگی، آ گیا محمد دا دوست. اللہ فرماندا ہے کچھ بھی نہیں کھولنا، کوئی نامہ اعمال چیک نہیں کرنا. نہ نمازاں دا حساب، نہ روزیاں دا حساب، نہ صدقے دا حساب، نہ زکات دا حساب، نہ خیرات دا حساب، نہ نیکیاں دا وزن، نہ دنیا دا وزن، کوئی کچھ بھی نہیں کرنا. اللہ کیوں؟ اللہ فرماندا ہے میں انہاں نال وعدہ کیتا کہ گناہ تواڈے ذمے میں رہنی کوئی نہیں دیونا. جدو گناہ انہیں دے ذمے ہے نہیں کوئی نہ ترازو کتھے لاواں، حساب کتھے کراں. اللہ فرماندا ہے بغیر حساب دے لے جاؤ. میرے محمد دے ساتھی دا حساب کوئی نہیں، حساب اس وقت کوئی نہیں. انہاں دے ذمے اگلا پچھلا گناہ کوئی نہیں. ہون تھک گئے ہو میرے خیال ہے. اللہ جانتا ہے دل انہیں کردہ ہے کہ پورے قرآن جڑا شان صحابہ اللہ بیان کیتا ہے نا، انہیں گن گن کے نمبر وار تو انہوں سڑائی ونجا. دل رجدہ بھی نہیں تے دماغ تھکدہ بھی. بولو وہ ایک مولوی دا صحافی انٹرویو پہ لوے، وہ جمعہ پڑھاوے جلدی تے تقریر کرے تھوڑی جائی. انہوں کو پوچھنے ایک ہی راز ہے جناب، بیان ہی تھوڑا کر دے ہو تے جلدی نماز ہی پڑھا. او سا کہ سائنس ساری جیڑی ہے نا، سائنس او دس دیئے 27 منٹا تو بعد انسان دا جڑا عقل تے دماغ اے موف ہو گئے نا، اے تھک گئے نا. اس واسطے میں اس سائنس دی گل نو سامنے رکھ کے میں 5 منٹ بیان کر دا تے 5-7 منٹ نماز پڑھا کے دنیا نو فارغ کر دینا تاکہ لوگوں دا دماغ بچ ونجے. میں کہ جی یہ گل سائنس والی سچی ہوئے تے میرے نمازی تے کدوں دے پاگل ہو گئے ہوئے. وہ تہاڈا دماغ تھکے ہے کدے؟ وہ تساں کدے تھکے ہو؟ اللہ دی قسم ہے ٹیکس لے دیا مسیطاں لے تواڈے تے رشک کر دین. رشک وہ آدھن اگر کوئی نمازی ہیں تا مسجد اسامہ دے نمازی ہیں، اگر کوئی بیان سنن دا جگرہ رکھ دن تا مسجد اسامہ دے نمازی ہیں. اللہ دا شکر ادا کیتا کرو کہ اے توفیق اللہ ہر بندے نو نہیں دینا، اے انہاں نو دیندا ہے جنہاں نو اللہ پسند کر لیندا ہے. اچھا جاگ دے پاؤ. اللہ کریم فرماندا ہے میں انہاں نال وعدہ کیتا ہے مغفرتاً، مغفرت دا وعدہ کیتا ہے. مغفرت دا معنی ہوندا ہے جے کوئی بھول چک ہو بھی ونجے، بھول چک ہو بھی ونجے انسانی تے بشری تقاضے دے مطابق ہاتھ پیر بندے دا غلط پاسے ٹر ونجے، اکھ تے دماغ تے زبان غلط پاسے چل ونجے،
اللہ فرماندا ہے میں انہاں نال وعدہ کیتا ہے پریشان نہیں ہونا گھبرانا نہیں یہ گھبرانا عمران والا نہیں یہ اور قرآن پاک والا ہے توجہ ہے اس تا 3 سال ہکو رٹ لائے گھبرانا نہیں رونا ہنسنا ہاں ہر شے تے ڈکا لا دیتا سی توجہ ہے کیوں انہوں پتہ جو 5 سال میں جھرلو پھیرنا ہے اس واسطے اس پہلے نمبر تے صبر دی تلقین کر دیتی ہے کہ صبر ران نال رانا ہے تے گھبرانا بھی مگر اللہ کریم فرماندا ہے وَعَمِلُوا الصَّالِحَاتِ مِنْهُمْ مَغْفِرَةً وَأَجْرًا عَظِيمًا میں اپنے پیغمبر دی جماعت نو آکھیا یہ کوئی بھول چک ہو ونجے تساں رات نو ستے پائیو سو میں کھڈا مار کے توڑے گناہ تے غلطی نو اندر کر کے اتو میں رحمت دے بلڈوزر چلا کے اتو رحمت دی بارش وسا کے توڑے گناہ نو وچے وچے مٹا جوڑ سا وچے وچے ختم کر چھوڑ سا صبح سویرے اٹھ سو تے توڑے نام اعمال ایک غلطی بھی کوئی نہیں ہونی ایک گناہ بھی نہیں ہونا کیوں جو میں وعدہ کیتا ہے اللہ مٹا چھوڑے اللہ ختم کر چھوڑے تے بندے گن دے ودے ہوئے بندے کتاباں نہیں ودے ہوئے بندے آ کے صحابہ دے اتے نکتہ چینیاں ودے کریں دے ہوئے صحابہ دے اتے کیچڑ ودے اچھان دے ہوئے آنکھیں یان فلانے صحابی نے اپنے خلافت دے زمانے میں اے بدیانتی کیتی ہے اے فلانا غلط کم کیتا ہے اپنے رشتہ داران وہ دے تقسیم کیتے نے فلانی مال دے اندر خیانت کیتی ہے تو آج کتاباں چاہ کے آدھا پہ ہیں آج تینوں کتاباں نظر آئین تے ایک کتاب 1500 سال پہلے آئی ہے جیڑی کتاب نے اعلان کیتا ہے مغفرتن اے میرا محمد پاکا جیڑا تیری نبوت دے سائے تلے آیا او دا دامن میں صاف رکھنا ہے او دے دامن تے میں گناہ دے چھیٹے نہیں آمن دے وڑے یہ بھول چک ہو گئی میں آدھا پیا کہ معاف کیتا تے نال اگلی گل کیتے اجرن عظیما تیری غلطی دے بدلے بھی تینوں میں اجر دے سا اللہ اکبر قرآن دی ایک آیت ہے اتھے مسئلہ حل ہو ویندا ہے اولائکا یبدل اللہ سیئاتہم حسنات اللہ فرماندا ہے میں انہاں دیاں برائیاں نو بھی نیکیاں لکھوا چھوڑ دا میں انہاں دے ذمے گناہ نہیں ران دیندا میں انہاں دے ذمے غلطی نہیں ران دیندا کیوں اللہ فرماتا ہے سونیا تو میرا محبوب ہے تو میرا محبوب ہے تے جڑا محبوب ہوئے او دا محب او دے چولے تے داغ نہیں ویک سکدا او دے جسم تے چہرے تے داغ برداشت نہیں کریندا او محمد پاکا ساری 14 طبق دی کائنات چو میرا محبوب محمد میرا مطلوب بھی محمد میرا مقصود بھی محمد میرا حامد بھی محمد میرا ساجد بھی محمد میرا عابد بھی محمد میرا قائد بھی محمد میرا امام بھی محمد میرا حجیم بھی محمد میرا کریم بھی محمد میرا رحیم بھی محمد میرا عظیم بھی محمد میرا اکرم تے ارحم تے اولا تے آلہ تے اتقا تے ازکا اکمل تے اجمل تے انور تے اجدر تے اکبر تے عذر تے اسد تے اشرف بھی محمد اللہ فرماندا ہے جدو تو میرا محبوب بنے تے میں اعلان کیتا لے یغفر لک اللہ ما تقدم من ذنبک وما تاخر او سونیا تیرے وجود نو میں پاک کر دیتا ہے نہ کوئی اگے گناہ ران دیتا نہ پیچھے ران دیتا نہ اگلے حال نہ پچھلے حال تیرے وجود نو گناہاں تو پاک بھی رکھیا تے صاف بھی رکھیا اس واسطے رکھیا جو تو میرا محبوب ہے صحابہ دا دامن اس واسطے پاک رکھیا جو صحابہ تیرے محبوب ہیں توجہ ہے آج بندے پوچھے کہ توڑا موضوع کے وے میں کہ محرم وچ میرا موضوع شان صحابہ ہوندا ہے اس تو علاوہ اور کوئی گل نہیں کرنی
جدوں دا محرم شروع ہویا میں دس رہے شان صحابہ کے نہیں تو سن رہے ہو ایمان رکھے وہ انشاءاللہ نہیں ماشاءاللہ کی کریں انشاءاللہ تو پرانی ہو گئی اچھا تا اللہ کریم نے فرمایا اے میرا پیغمبر میں انہاں نال وعدہ کیتا ہے مغفرت دا تے وعدہ کیتا ہے اجر عظیم دا اے تیری جماعت نال کیتا ہے امت نال نہیں کیتا چونکہ امت دا حساب ہونا ہے امت دی ایک ایک گل دا لین دین ہونا ہے کتنا کچھ لیا تے کتنا کچھ دیتا کیتا کہ نہیں کیتا اے سارا چیزاں اللہ نے تیرے میرے کولو پوچھنیاں نے تے تاں سانو ٹکٹ ملنا ہے مگر ایک جماعت محمد کریم دی جے کولو دن قیامت سوال نہیں ہونا تے اللہ فرماونا ہے یدخلون الجنت بغیر حساب او میرے محمد دے منن والے او میری توحید دے منن والے او مغفرت دے وعدے لین والے او اجر عظیم دے وعدے نال مزین ہون والے میں تانوں معاف کر چھوڑے تہاڈا حساب اج میں نہیں لینا تہاڈا ساڈا معاملہ تے کھاتا صاف ہے حساب لینے والا دے میں بولو ایک دکان دا مالک تے ایک منشی تے نوکر مالک آدھے میں ادا حساب جیڑا کچھ اس کھادا ہے میں معاف کیتا ہے جیڑا دیتا ہے ٹھیک ہے تے نہیں دیتا تے ٹھیک ہے مگر منشی تے نوکر دے نہیں جی میں حساب لینا ہے اس چینی اتنی لے گیا ڈالا اتنی لے گیا تے گھی اتنا لے گیا اور آپ دسو اس منشی دا دماغ ٹھیک ہے یا غلط ہے بولو اس منشی نو دنیا نے پانگا لاکھنا ہے اور تو کتاباں کھول کے بیٹھا ہوئے ہیں تو حساب تے کھاتے کھول کے بیٹھا ہوئے ہیں تے جڑا کھاتے بناوانا ہے جس کھاتے دا حساب لینا ہے او کے پیادا یدخلون الجنت بغیر حساب میں تا حساب لینا ہی کوئی نہیں او ابو بکر فی الجنہ عمر فی الجنہ عثمان فی الجنہ علی فی الجنہ طلحہ فی الجنہ زبیر فی الجنہ سعد فی الجنہ سعید فی الجنہ فلاں فی الجنہ فلاں فی الجنہ انہاں نو ٹکٹ مل دے پائیں انہاں دے کھاتے اللہ بند کر دیتے ہیں اللہ کھاتا کھولیا کوئی نہیں تے ملا کھاتے کھولی بیٹھا ہے آدھا اوہ کتاب کھول کے ویکھو اس کتاب دا فلانا صفحہ کھول کے ویکھو او کتاب تیری جہنم وچ جاوے او تو لکھن والا تو جہنم وچ جاوے او تو پڑھ کے سناون والا تو بھی جہنم وچ جاوے ابو بکر تے جنت دیاں موجاں کر رہے ہے عمر تے جنت دیاں موجاں کر رہے ہے تو عمر تے تنقیداں کر رہے ہیں تو بلال دی توہین کر رہے ہیں تو صحابہ دی توہین کر رہے ہیں تو نبی دی جماعت نکتے چینی کر رہے ہیں او جنت مزے کر رہے ہیں اللہ اکبر رب دی قسم دل بڑا کڑدا ہے جس ٹائم انہاں دے بیان سن دے نا انہاں دی گلاں سن دے صحابہ دے خلاف دل انجے آدا بندہ انہاں نو اوجھری وچ ہاتھ پا کے ایک بٹھی اگ دی بلدی پئی ہوئے زندہ انہاں نو وچ سٹ کے تڑا کے سنے انہاں دے توجہ ہے انہاں ہاتھ کس جماعت تے ون کے پایا ہے جیڑی جماعت میرے محمد دی محبوب ہے جے اللہ دے محبوب محمد دا کوئی شکوہ کرے اللہ برداشت کر سی تے محمد دے محبوباں دا کوئی شکوہ کرے نبی برداشت کر سی تا اللہ دے رسول نے فرمایا من سب اصحابی جڑا بندہ میرے صحابی دی شکایت کرے فعلیہ لعنت اللہ او دے اتے اللہ دی لعنت ہوئے اگر کسے نو ویکھو میرے نبی میرے صحابہ دی شکایت کر رہے ہیں اللہ دے رسول نے صاف لفظاً فرمایا ہے
اپنی زبان نال آکھیا کرو پہلے آپ آکھے او دے تے لعنت ہوے والا اپنی امت نو آکھیا فقولو لعنت اللہ علی شرکم اللہ دے رسول نے فرمایا جے کوئی میرے محبوبہ دی شکایت کر رہا ہوئے تا آکھ دیتا کرو اللہ دے شر تے لعنت کرے اللہ دے اس عقیدے تے لعنت کرے اللہ اس زبان تے لعنت کرے جیڑی زبان اچ محمد دے ساتھیاں دی تنقید آ رہی ہوئے او کنفرم لانتی ہے جڑا محمد دے ساتھیاں دے اتے تنقید کر رہے ہیں اس دے وچ ایمان دی رتی باقی نہیں رتی اگر رتی باقی ہے تو میرے سامنے آ جاوے قرآن دی ایک آیت چا پڑھے اگر وہ نہیں پڑھ سکتا قرآن دیا سینکڑوں آیات میں پڑھن واسطے تیار ہوں ان آمنوا بمثل ما آمنتم ان آمنوا بمثل ما آمنتم به فقد اهتدوا اللہ نے معیار بنا دیتا ایمان دا صحابہ دے ایمان نو مینار بنا دیتا صحابہ دے ایمان نو مقدار بنا دیتا صحابہ دے ایمان نو ترازو بنا دیتا صحابہ دے ایمان نو میزان بنا دیتا صحابہ دے ایمان نو شان بنا دیتا صحابہ دے ایمان نو اسلام بنا دیتا صحابہ دے ایمان نو او قرآن بنا دیتا صحابہ دے ایمان نو ان آمنوا بمثل ما آمنتم به اللہ پیاد ہے ہون اگر اس تو بعد کوئی آکھے میں ایماندار ہاں میں مسلمان ہاں اللہ فرماتا ہے قطن ایماندار کوئی نہیں پکا کھتری سمجھو نو پکا کرار سمجھو او دے وچ رتی ایمان دی کوئی نہیں اللہ کدو ایماندار سمجھا اللہ فرماتا ہے جدو آکھے میں قرآن اوے منیا جی میں ابو بکر نے منیا میں اللہ نو اوے منیا جی میں عمر نے منیا میں اسلام نو انہیں قبول کیتا جی میں عثمان نے کیتا جی میں علی نے کیتا ہون جے توڑی انہاں نو نال رکھ کے ایمان قبول نہ کرے انہاں دا ایمان میں قبول نہیں کردا توجہ ہے بھائی آج ایک تک گرمی زیادہ نہیں یہ تو سا تھکے پہ ہو آنکھو سبحان اللہ اس واسطے میں دسے کہ ایک ہے نبی دی امت ایک ہے نبی دی جماعت جیڑے وعدے اللہ نبی دی جماعت نال کیتے نو وعدے اللہ امت نال نہیں کیتے تے جیڑے وعدے اللہ نبی دی امت نال کیتے او پچھلی امتاں نال نہیں کیتے یہ فرق ہے یہ فرق اپنے ذہن وچ رکھو اللہ انہاں محمد دے ساتھیاں تے اتنا خوش کیوں ہے اتنا راضی کیوں ہے انہاں دا اتنا درجہ کیوں ہے اتنا ایمان کیوں ہے اللہ فرماتا ہے الذین اتبعوہ فی ساعت الاسرہ او دی وجہ اے کہ انہاں اس لے میرے محمد نو منیا جڑے ویلے جان تلی تے رکھنی پوندی ہے اس لے میرے محمد کریم دا کلمہ پڑھیا جڑے ویلے بچے سبا کراونے پوندیاں جڑے ویلے جان شلی کرانی پیندی ہے جڑے ویلے ظالم معصوم بچیاں نو چوکاں وچ ٹنگ کے تے آ کے پیٹاں وچ سانگا مریندیاں جڑے ویلے معصوم بچیاں نو ٹنگ کے انہاں دیاں کناں وچ سلاخاں پا کے انہاں نو لٹکا دیندیاں انہاں دے معصوم دھیاں تے پتر تڑپ تڑپ کے انہاں دیاں اکھاں دے سامنے مر ویندے مگر انہاں دے ایمان نو کدے حرکت بھی نہیں آئی انہاں دا ایمان نہ سجے ڈولے تے نہ کھبے ڈولے ہیں بلکہ اپنے ایمان تے قائم رہ گئے اپنے ایمان تے ثابت قدم رہے نے استقامت انہیں اختیار کی تھی جڑی وجہ نال میں اللہ نے انہاں دے گناہ بھی ذمہ نہیں ران دیتے انہاں نال مغفرت دا بھی وعدہ کر دیتا اجر عظیم دا بھی وعدہ کر دیتا بغیر حساب تے جنت دے ٹکٹ بھی جاری کر دیتے رضی اللہ دے تمغے میں دنیا تے دے چھوڑے
اللہ اس وقت راضی ہے اللہ فرماندا ہے جو اے اس لے میرے محمد تے راضی ہوئے جڑے ویلے پیر راضی کوئی نہ ہن مکے دے سردار بھی راضی کوئی نہ ہن وقت دے لین لار تے بادشاہ بھی راضی کوئی نہ ہن روم بھی مخالفہ ایران بھی مخالفہ شام بھی مخالفہ عرب بھی مخالفہ عجم بھی مخالفہ او جڑے ویلے میرے محمد دی دنیا دشمن بنی کھلی اس ویلے ابو بکر سینہ ٹھپ کے سجن بنیا کھلا عمر سجن بنیا کھلا عثمان سجن بنیا کھلا علی سجن بنیا کھلا جڑے ویلے دنیا میرے نبی دی دشمن نہیں اس ویلے میرے نبی دے دوست بنے نے میں اللہ نو والا جے میں اللہ نو والا جے اے سب کچھ قربانیاں دیتی کھلے ہوئن تے میں انہاں دے گناہ پہ گندا ہوں میں انہاں واسطے ترازو لئی کھلا ہوں میں انہاں دے حساب پہ لیندا ہوں اللہ فرماتے میں اللہ نو شرم آ گئی ہے اس گل تو میں آکھے او میرا محمد پاکا جنہ تیرے پیچھے اتنیاں قربانیاں دیتیاں نے میں آدھا پہ کہ میں انہاں تے راضی ہو گیا میں انہاں تے ناراض ہونا کوئی نہیں توجہ کر اللہ ایویں نہیں راضی ہویا اللہ دے پاک رسول نے فرمایا احد دا میدان ہے کیڑا میدان ہے چوری کھاونا لیا حلوے دے پلیٹاں تے سر مارنا لیا تینوں کے لگے صحابہ دا کتنا کچھ خرچ ہوئے کیا کچھ خرچ ہوئے اے تا او جان دے جے دے سامنے خرچ ہوئے جیڑا ویدہ کھلا اے تا اونوں پتہ ہے تو آج 15ویں صدی جم پہ متقی 15ویں صدی جم پہ متقی تے مومن اپنے آپنو صاف شفافہ کھانا لا کہ میں نیک پاکاں صحابہ گناہگاران میں ٹھیکاں صحابہ وچ خامیاں ہن صحابہ وچ عیبان تو انہاں دے عیب کڈن والیا ذرا اپنا پیچھا تا ویکھ ذرا اپنا بایو ڈیٹا تا ویکھ تیرے اندر کیڑی طہارت موجود ہے کیڑا کمال موجود ہے جس کمال تے تو ناز کھلا کریں ہے کمال تا انہاں ویچے او صبح گناہ ہو ونیے غلطی ہو ونیے تے شامی او تو قرآن آ ونیے سونے انہاں نو آکھ رو نہیں رازی اللہ اے کیوں کھلے رون دینے جدہ جیدی تسا شریعت دی حد توڑی ہے او جیدی تسا حد بندی توڑی ہے جدہ او ناراض نہیں تا تسا خام کیوں پہ کر دے ہو تسا پریشانی کیوں پہ لین دے ہو میں راضیاں کون راضی ہے رب راضی تو ملا ذاکر مومن منافق مشرک صدر وزیر مورخ بولو اے ناراضن ہن انہاں دے ناراض ہون نال کوئی صحابہ دی شان ہے تانوں کمی نظر آئی ہے جڑی میں قرآن بیان کیتی ہے اس واسطے نظر نہیں آ سکتی کیونکہ انہاں تے او راضی ہے جس خود اعلان کیتا ہے کہ میں انج راضیاں کہ مڑ کے میں انہاں تے ناراض ہونا ہی نہیں چلیے احد میدان جنگ شروع ہو گئی ہے لڑائی شروع ہو گئی ہے اللہ دے پاک پیغمبر نے اعلان کیتا ہے ایوہ الناس او میرے ساتھیو او میرے مجاہدو انج کرو سعد ابن ربی دا پتہ کرو کتھے وے سعد ابن ربی دا پتہ کرو او کتھے وے میں محمد رسول اللہ دا ساتھی کتھے وے سعد ابن ربی محمد دا صحابی ہے تے صحابی دی تلاش محمد نوے صحابی دی تلاش کیس نوے محمد کریم تلاش پہ کریں دے تو صحابہ دے گناہ تلاش کر دے محمد صحابی نو تلاش کر دے زمین آسمان دا فرق ہے تیرے میرے انتخاب دے اندر اللہ دے نبی دے آلگا سعد ابن
ربی کتھے چلیا گیا ہے؟ جدو اللہ دے نبی دا حکم آیا صحابی دوڑے شہیداں وچ ویکھیاں لاشاں ڈھیر لگے پائیں مگر سعد ابن ربی کوئی نہیں، غازیاں وچ ویکھیاں قطاراں لگیاں کھلیاں نے مگر سعد ابن ربی کوئی نہیں نظر آیا۔ ول دوڑدا دوڑدا اتھے پہنچے جتھے زخماں نال صحابہ چورن، زخماں نال چورن تے زخمی ہوئے پائیں جنہ دا وجود چھلنی ہویا پہ، کسے نو سانگاں لگیاں، کسے نو تیر لگن، کسے نو نیزے لگے نے، کسے نو تلوارہ نال اگلیاں نے زخمی کر دیتا ہے۔ زخماں نال نہ ڈھالو کہ زمین تے پائے ہوئے، کوئی تڑپ دا پہ، کوئی کڑے حال دے اندر ہے، کسے نو پیاس لگی ہوئی ہے، کسے نو درد ہے، کسے نو تکلیف ہے۔ اس حال دے اندر صحابی آتا ہے میں جدو انہاں زخمیاں صحابہ دے مجمع دے اندر گیا جتھے ڈھیر لگا پہ انہاں صحابہ زخمیاں دے تلے ویکھاں تے زخمی تڑپ دا مینوں سعد ابن ربی بھی نظر آیا، سعد بن ربی نظر آیا۔ میں نیڑے گیا سعد ابن ربی دا پتہ کیتا ہے کہ تو سعد ابن ربی ہے؟ آکے ہاں میں سعد ابن ربی ہاں۔ زخمہ نال نہ ڈھالے اس لئے سعد ابن ربی آدھے کیویں آونا ہوئے؟ آدھے تیرے نبی دے سلام لے کے آیا، تیرے پیغمبر دے سلام گھن کے آیا، میں تیرے نبی دا قاصد بن کے آیا۔ تیرے نبی نے آکھے جتھے سعد ابن ربی مل ونجے اتھے میں محمد دے سلام دیوی۔ زمین تے نبی دے سلام پیان دن، عرش برین تو رب دے سلام پیان دن، جنہ واسطے اتو بھی سلامتیاں دے پیغام ہوون، تلو سلامتیاں دے پیغام ہوون، سجو آون تاں سلام، کھبو آون تاں سلام، سفر چاون تاں سلام، حضر چاون تاں سلام، جنگ چھوون تاں سلام، جہاد چھوون تاں سلام، عبادت چھوون تاں سلام، ریاضت چھوون تاں سلام، تلاوت چھوون تاں سلام۔ انہاں دا کیا کہنا؟ میں سلام لے کے آیا تیرے نبی دے۔ سعد ابن ربی اٹھن دی کوشش کیتی ہے مگر اٹھ کے پھر ڈھائے پہ، والدوئی واری اٹھ دے اٹھ نہیں سکدا۔ تو جو صحابی جڑا قاصد بن کے گیا دا یار جدہ اٹھ نہیں سکدا وال اٹھ دا کیوں ہے؟ جدہ ہمت کوئی نہیں وال اٹھ دا کیوں ہے؟ آدھا اٹھ دا اس واسطے ہاں میرا دل آدھا ہے جڑا میرے نبی دے سلام میرے تک گھن کے آیا ہے میں اٹھ کے او دا متھا چوم لواں۔ اللہ اکبر اللہ اکبر۔ جس ٹائم قرآن پاک صحابہ دی شان بیان کردہ ہے نا انج معلوم ہوتا ہے صحابہ تو علاوہ کائنات اس طرح دا مومن اج تک آیا ہی کوئی نہیں۔ اللہ دے پاک پیغمبر دا ساتھی آدھا ہے میں تا پہ اٹھ دا تاکہ میں اٹھ کے اس بندے دا متھا چما جنا میرے نبی دے سلام گھن کے آیا ہے مگر اٹھن دی طاقت کوئی نہیں۔ ترائے واری سعد اٹھیا ہے مگر وقت زمین تے ڈھے پیا ہے وال مجبور ہو کے آنکھن لگا او قاصدہ جدہ مڑ کے ونجے وال میرے نبی نو میں زخمی سعد دے سلام نہیں دیوی تے ایک میرا پیغام ہی دیوی میں زخمی سعد دا سلام ہی دیوی تے وال میرا ایک پیغام ہی چا دیوی۔ آکھے کے پیغام ہے؟ آکھے میرے نبی نو آکھی میرے زخمہ دی حالت نو ویکھیا جاوے تہاں اج معلوم ہوندے وال تیری تے میری ملاقات دنیا تے نہیں ہونی، تیری میری ملاقات حوض کوثر تے ہونی ہے۔ وہ جڑے زمین تے زخمی پے ہوون تو انہوں نے حوض کوثر دے پیالے نظر پہ آندے ہوون، انہاں تے تنقید، انہاں دے ایمان تے ترازو رکھے، انہاں دے عمل تے کردار دے اتے تو
توجہ ہے؟ مبصر بنے ہیں، کہ بنے ہیں مبصر، تبصرہ کر رہے ہیں صحابہ تے، توجہ ہے؟ تے تبصرہ او کر رہے ہیں جیدہ 7 ضلع چ پیو دا بھی پتہ کوئی نہیں، جے کاغذ پٹو اے دا پیو ہی کوئی نہیں نکلنا 7 ضلع وچ، او صحابہ دا مبصر بنیا پہ، صحابہ دے ایمان دا مبصر، صحابہ دے اعمال دا مبصر، انہاں دے اعمال تے انہاں دے ایمان دے ترازو لا کے وزن بیٹھا کر دے، توجہ ہے بھائی؟ سعد ابن ربیعہ دے پیغام دے وی ہن دنیا تے ملاقات ہونی مشکل ہے، ہن تیری میری ملاقات ہونی ہے حوض کوثر تے، اللہ دے پاک باز بندے محمد الرسول اللہ دا قاصد، توجہ ہے؟ قاصد جڑے ویلے مڑدا پہ قاصد مڑن لگ گئے، اس ویلے سعد ابن ربیع رضی اللہ تعالی عنہ رو بھی پہنے اور محمد الرسول اللہ دے سلامی نال دیا دین دے، پیغامی نال پیا دین دے، آدھے وقت کی ملاقات انشاءاللہ حوض کوثر تے ہونی ہے۔ اس وقت صحابی نو یقین ہے جڑے ویلے بندہ شہید ہوندا ہے، شہید ہون تو بعد انہوں کیڑی زندگی مل دی ہے؟ آنکھو جنت علی، ایک قبرہ والی گل کوڑی ہے، ایک دنیا دی زندگی علی گل کوڑی ہے، شہیدان دی زندگی دی سچی گل جیڑی قرآن نے بیان کی تھی، وہ زندگی انہاں دی جنت والی ہے، وہ زندگی انہاں دی حوض کوثر والی ہے۔ حوض کوثر کتھے ہے؟ تو سائی تھا ٹیکس لے بنائی کھلے، اتھے حوض کوثر نہیں بابا، حوض کوثر ہے بہشت برینچ، جڑا اتھے پہنچی او حوض کوثر تے ویسی، توجہ ہے بھائی؟ اللہ دے پاک باز بندے محمد رسول اللہ نو قاصد نے ون کے سلام دیتن، والسعد ابن ربیع دیاں گلاں سنائیں، والسعد ابن ربیع دیاں محبت بھرے پیغام سنائیں، نبی دیاں اکھاں وچوں آنسو ہیں، نبوت دی اکھاں وچ چورے میں جھم لگ گئی ہے، اپنے سعد دی حالت سن کے، اپنے سعد ابن ربیع دے پیغام نو سن کے تھوڑی دیر نبوت دی اکھاں روندیاں رہیاں نے، آنسو ڈھاندے رہے نے، سینہ تربتر ہوئے، دانی تربتر ہوئے، اللہ دے نبی نے اس قاصد دے سامنے انج ہاتھ اٹھا کے آکھا اللہ رضیت ان سعد، اے میرا اللہ میں سعد تو راضی ہاں تے تو بھی راضی ہو ون، تو بھی راضی ہو ون تے میں بھی راضی ہاں، محمد بھی راضی ہوئے تے راضی ہونے دیا درخواستاں بھی دے وے، انہاں درخواستاں تے راضی اللہ دے اعلان بھی ہوئے تے وال کیوں اللہ انہاں تے راضی نہ ہوئے، وال کیوں انہاں نو مغفرت دا وعدہ نہ ہوئے، کیوں انہاں نو اجر عظیم دا وعدہ نہ ہوئے۔ اللہ دے پیغمبر محمد کریم انج دعا بیٹھے کریں دینے، او سعد کو لجنا قاصد ویندے، کچھ دنہ تو بعد مدینے دی گلی وچ پہ گزر دے، انہیں گزر دیاں صدیق دے دروازے تو گزر پہ ہیں، صدیق اکبر دے گھر دے گے چھوٹا جیاں تھلا بڑے چبوترہ بڑے ہوئے، اتھے صدیق اکبر چٹائی بچھا کے زمین تے لیٹے ہوئے نے، انہاں دے سینے دے اتھے ایک معصوم بچی پہ لیٹ دیئے، او قاصد آدھا جنہ سعد ابن ربیع کو لگیا، او کھلو ویندے، کھلو کے ویدے کہ بچی صدیق اکبر دیئے یا کسے ہور دی بچی ہے، اتھے کھلو کے پوچھ دے او ابو بکر صدیقہ اے دساویاں جنی بچی تیرے سینے تے لیٹ دی پئیے اے تیری بچی ہے یا کسے ہور دی بچی ہے؟ اس لئے ابو بکر رو کے آدھے اے اس بندے دی بچی ہے، اے او یتیم بچی ہے جیدہ باپ دنیا تو چلن لگ گئے۔ اور ایک گل توجہ نال سن سے، وہ صحابہ تے تنقید سنن والے یا کرن والے ایک واری تا ساڑی سن گئے، ایک واری تا سن گئے نا، انشاءاللہ دن قیامت ساڑے بیان دا گواہ تا بن وانجنا تو پچھن والے اے اس بندے دی بچی ہے جڑے ویلے
وہ شہید ہوندا پیا اس نو اپنی یتیم بچیاں دا خیال کوئی نہ جڑے ویلے زخمی ہویا پیا زخم نال چور ہویا پیا اللہ دی قسم ہے انہوں زخمہ دا بھی خیال کوئی نہیں انہوں خون دا بھی لحاظ کوئی نہیں انہوں اپنی موت دا بھی فکر کوئی نہیں انہوں جہان چھوڑن دا بھی فکر کوئی نہیں اپنی بیوی بچے دا فکر کوئی نہیں اپنی اولاد جائیداد دا فکر کوئی نہیں اپنی دنیا نظم دا فکر کوئی نہیں اپنے گھر بار دا فکر کوئی نہیں اپنے مال جال دا فکر کوئی نہیں اپنے اہل و عیال دا فکر کوئی نہیں وہ وطوی وسیعتاں پیا کریں دا وطوی نصیحتاں کر کے پیا دا وہ کاسے دا ایک پیغام میرے نبی نو دیویں کہ تیری میری ملاقات حوض کوثر تے ہونی ہے تے ایک پیغام میری قوم انصار نو دیویں انصاری قوم نو میرا پیغام ون کے دیویں انہاں نو آکھیں جڑا تہاڈا سردار سعد ابن ربی او محمد دی نبوت دے اتے جان قربان کر گیا ہے او جڑا سعد ابن ربی ہے او محمد کریم دی نبوت اپنی جان دا سودا کر گئے مگر انصاریہ ایک پیغام چھوڑ کے گیا ہے کہ میری قوم والیاں نو آکھنا خیال کرنا تواڈے ہوندیاں ساندیاں جیندیاں کھاندیاں پیندیاں میرے محمد کریم دی ذات تے کوئی تنقید نہ کرے میرے محبوب محمد کریم دی ذات تے کوئی بندہ تنقید نہ پیا کرے میرے محمد دے خلاف کوئی بندہ گل نہ پیا کرے جے کرے تو دے نال تن من دھن لا کے مقابلہ کرنا ہے تے بدلت انتقام لینا ہے جے تساں انج نہ کیتا دن قیامت دے ساتھ پہ آدھے او میری قوم والے ہو ساتھ ہاتھ ہونا ہے تے توڑا گربان ہونا ہے صدیق اکبر آدھا ہے او پچھڑ والے آئے بچی اس بندے دیئے جیڑا شہید ہوندہ پہ موت دے کنارے تے پہنچا پہ وقت بھی انہوں یتیم بچے ہوندہ خیال نہیں وقت خیال ہے تا محمد دا خیال ہے الذی نتبعوہ فی ساعت اسرا اللہ فرماتا ہے او کائنات والے ہو میں محمد دی جماعت نال وعدہ کیوں کیتا ہے تواڈے نال نہیں کیتا کسے ہور نال نہیں کیتا صحابیاں نال وعدہ کیوں کیتا ہے کہ مغفرت ہی تواڈے واسطے اجر عظیم ہی تواڈے واسطے جنت تواڈے واسطے میری رضا تواڈے واسطے اے وعدہ انہاں نال کیوں کیتا ہے انہاں اس ویلے محمد نو منیا ہے جس ویلے دنیا محمد نو مٹاون تے تلی ہوئی ہے صدیق اکبر فرماندا ہے اے اس بندے دی بچی ہے میں سینے تے لٹا کے بوسے پہ دیندا او دا متھا پہ چومدا جس بچی دے باپ نو اپنی موت دے وقت اس بچی دا خیال کوئی نہ ہا وقتی خیال ہا تا محمد کریم دا خیال ہا اللہ پاک کو دعا ہے اللہ مل توفیق عطا فرمائے